سورہ امام زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لہ ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر الساعت فی کل ساعت ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم معینہ حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد یا کاشف الکرب وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام بحق پاک سیدہ سیدۃ النساء العالمین خاندان سیدات بآواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم. تھوڑا میک ہو جائے جتنے حباب مجلس آزاد اندر تشریف فرماؤ توڑا ساڑا ایمان اور عقیدہ ہے جس مقام تے صف عزا بچھایا جاوے کائنات دے وارث اس مقام تے تشریف فرماؤ دن ذکر پاک دے وارثاں دی آمد اور استقبال دی خاطر اکھا بند کر کے سر جھکا کے بآواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ ماشاءاللہ مجلس پاک دی روحانیت اور مقبولیت دی خاطر ایک مرتبہ پھر بآواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد آل محمد بانی مجلس دے جتنے مرحومین اور اپنے اپنے مرحومین اور خصوصاً بالخصوص جنہ اس کار خیر جی حصہ لے لنگر خرچہ خرجات کسی بھی حوالے دے نال انہاں دے مرحومین دے بلندی درجات کی خاطر اور مولا دے جتنے مداح خان اس جہان فانی چھوڑ کے جا چکے ہیں انہاں دے بلندی درجات کی خاطر مل کے بآواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد آل محمد وجل فرج آل محمد جڑے دو چار بندے جنہاں جمی زبان نو حرکت دینے دی کوشش نہیں کیتی بادشاہوں دا فرمان سنا دے وہاں تھوڑے تے میرے معصوم امام فرما رہے ہیں جڑا مومن بلند آواز دے نال درود پڑھ دے ان دے دل وچ کدی بھی منافقت نہیں آ سکتی مل کے بآواز بلند صلوات پڑھو دعا ہے مالک کائنات تو سو ممنین دا دور نزدیک تے ٹر کے آیا میں حقیر دی نوکری کروڑ ہاں بہتر پڑھنا لیا میرے تو پہلے پڑھے مالک تمام دیاں نوکریاں اپنے بارگاہ قبول اور منظور فرمائے ذکر پاک دا صدقہ میرا مالک جتنے علی ولی اللہ پڑھنا لے جتھے جتھے بھی مشکل حالات زندگی در گزر کر انہوں دیا مشکلات آسان فرما میرا مالک پاک ذکر دا صدقہ ملک پاکستان دی محافظت فرما میرا مالک جتھے بھی کوئی مظلوم ہے امام حسین علیہ السلام دی مظلومیت دا واسطہ ہر مظلوم دی مدد فرما جتھے جتھے کوئی بے گناہ کہہ دے میرا مالک ذکر پاک دا صدقہ کہ تو رہائی عطا فرما جتھے جتھے کوئی عزادار کوئی بھی انسان رزق دی وجہ تو پریشان ہے میرا مالک پاک ذکر دا صدقہ رزق وسیع عطا فرما میرا مالک بانی مجلس دے سادات و زام دے بھائیاں دا جنہ اس کار خیر جو حصہ لے لنگر خرچ اخراجات سیکیورٹی دے حوالے دے نال جو جس نے ڈیوٹی اپنے ذمہ لئیے میرا مالک تمام دے عزت بخت رزق مال و جان زندگی چیز آفا عطا فرما میرا مالک پاک ذکر دا صدقہ جڑے بندے آمین نو پیادے بندہ 1000 رکعت نماز پڑھے 1000 رکعت پڑھن دے بعد بھی بھائی نسیم جڑا بندہ دعا نہ منگے اور رحمان فرمارے فرشتے ہوئے دیاں نمازاں چاہ کے دے منہ تے مار ہوئے اس میں اس قابل نہیں سمجھیا جو میں عطا کرن علی ذات ہوں میں دعا مانگ رہے ہیں آمین تسی سارے واجب سمجھ کے آنکھو صف داخری ذاکر ہوں دی حیثیت دے نال حق بھی بن دے دعا کرنا اور جڑا بندہ دعا نہ منگے تکبر دی علامت ہے اور تکبر خدا نو کسی صورت بھی پسند نہیں ہے جڑا بندہ اجے بھی زبان نو حرکت نہ دے سکے دے واسطے میں 6ویں تاجدار ولایت دا فرمان پڑھ دینا تھوڑا تے میرا 6واں امام فرما رہے جڑا مومن کسی دوسرے مومن واسطے دعا کر دے ان اپنی دعا منگن دی ضرورت نہیں ہوندی تو دعا ہے مالک کائنات جڑے رات دے اس ویلے صف عزا دے اندر عزادار تشریف فرمانے جو نیک حاجات رکھ دن مالک قبول اور منظور فرما جتنے بے اولاد ہیں میرا مالک انہاں اولاد نرینہ عطا فرما خصوصاً بالخصوص حیدر منظور میرا مالک انہاں جیون اللہ بیٹا عطا فرما
میرا مالک ذکر پاک دا صدقہ اس سنجمن دے ماتمی نوا خان جو عزادار موجود ہیں میرا مالک اس بارگاہ دی انجمن دے تمام دے عزتاں بختاں رزقاں چیزاں عطا فرما میرا مالک ساری سارے دی کوئی دعا سارے حقیقی وارث حجت دوران آخر الزمان حجاب اللہ قدرت اللہ منتقیم آل یاسین دا جلد از جلد ظہور فرما معصوم دا فرمانے جدوں دعا منگو دعا نو درود وچ لپیٹ کے خدا دی ذات تک پہنچاؤ کدی وی تھوڑی دعا رد نہ ہوسی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات ماشاءاللہ بار میں کدی آمد ہو صحت و سلامتی دی خاطر ویسے جتنے بیٹھے ہو اگر تسی کدی ناراض نہ ہو نماز جتھے بھی پڑھی جاوے با جماعت سونی لگ دی اگر کدی ناراض نہ ہو تو جڑے تسی دور دور بیٹھے ہو ایک ایک قدم اپنی جگہ تو اگے گے آ جاؤ گھروں اپنی مرضی نہ لائیو ایک ایک قدم میرے آکھڑ دے میں سید دے آکھڑ دے اگے گے آ جاؤ تاکہ امام حسین علیہ السلام دی ڈپٹی ادا کریے تو سبھی اے سامنے آ جاؤ جڑی جہاں خالی پئی ہے اساں اپنی نوکری دا آغاز کر دیں جڑے جڑے مومنین اٹھ کے اگے آ رہے نے انہاں دی صحت و سلامتی دے واسطے مل کے صلوات پڑھو سارے اللہم آ جاؤ بسم اللہ بارہویں کدی آمد و صحت و سلامتی دی خاطر ایک مرتبہ پھر درود پڑھو نوکری دا آغاز کر دیا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مل کے صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمواحدین مل کے صلوات صاحب تاج والمراج والبراق والعلم اسمه مرفوع منقوش في اللوح والقلم احمدن المصطفى حسنین دے نانے تے سونی صلوات وصلاة والسلام علی حسین الغریب بھلا علی دی دھی راضی ہو غریب الشہید الجان بیرز کربلا بھلا علی دیاں دہیاں راضی ہوں ملتان دے گئی اور رضاداروں اے تنی آکھنا جو کتنے بندے روان دی غرض نال آئے ہو یقیناً سارے ہی روان دی غرض نال آئے ہو جتنے عزادار ٹر کے آئے ہو کرو سوال سیدادہ تہیں جو آنکھیں حسین غریب ہے سن ایتا دسا غریب ہویا قدنے بھلا ہو علی دیاں دہیاں راضی ہو سیدہ راضی ہو نوکرم بابا جن بارے نبیان دے سلطان فرمایا حسین منی و انا من الحسین بھائی جان جن نبیان دے سلطان موڑیاں تے جا کے نبیان دے سلطان مسلمانوں نو پورے مدینے چ دسے رہن جو حسین میرے چویں تے میں حسین چواں اس علاقے آلیوں کرو سوال غریب قدر ہویا ہے میں جملہ سمجھا لیا تے یقین ہر عزادار دی آئے نکل جانی ہے پہلی باری غریب ادھن ہویا ہے جدہ بھرے مدینے چلوگا حسین دی ماں نماریا ہے بھلا ہوئے
भला होवे अली दी धी राजी होवे जी करा बाबा पुत्रां दे शारों नहीं भला होवे अली दियां धीयां राजी होवे मैं नौकरां बाबा जवानियां माणे पहली बारी गरीब दण होया है जदा भरे मदीने च लोगां हुसैन दी मां नूं मारिया है इस 70 दे बाद पता लग जाना है किहड़े किहड़े घर च धी मौजूद है जिन्हों धी दी कदर दा पता है रोण वाले दूजी बारी गरीब दण होया है जदा करबला कातिल हुसैन दे वेदिया हुसैन दी धी नूं मारिया है आवाज आंदी नमार ज़ालिमा धियां नूं नहीं मरींदा भला होवे अली दियां धीयां राजी होवे सैयदा राजी होवे सोना जुड़ पियो मेरे फिरावां दा हुक्म आई हुक्म ना आउंदा मैं कदा ना पढ़दा रोण वाले जदा रोना के सैयदा जेड़ा वैन पढ़दे सुना मैं प्यादा शबीर दी जिगरी हायो गैरत दा ते असली मरकज सजा दे ओ करबल तो घिन के शाम ताई किता सफर सिमर दे मरहबा मरहबा जवानियां माने अली दी धी राजी होवे सैयदा राजी होवे ढेर सारियां अखां वस पईयां इसे दा ना रूहानियत जरूरी नहीं हजारां दा पिंडाल होवे ते हजार दा हजार खलो के मातम करे ते तां मजलिस होंदियां नहीं नहीं मजलिस दा तल्लक रूहानियत दे नाल एक अजादार दी भी आए निकल आवे पढ़न वाले दी भी कबूल है कराण वाले दी भी कबूल है एडा जो सोना जुड़ पिया सैयदा आखो ना हुसैन बादशाह गरीब जो होया है ते सज्जाद गरीब कदन होया है जितने जुड़ पिया मैं गुरबत इमाम सज्जाद दी पे पढ़दा शबीर दी जिगरी हायो गैरत दा ते असली मरकज सजा दे ओ करबल तो घिन के शाम ताई किता सफर सिमर दे नाले किता सफर सिमर दे नाले रोंदे क्यों वधिया अरमान केड़ी गल दा वैन मैं पढ़ना आए तुसां करनी दो केड़ी गल दा मैं प्यादा जेड़ा राह सारे विच चुमदारी हाथ फैन दे रसियां आयो वाले फट जिगर गया है वाह भाई वाह भला होवे यार भला होवे अली दियां दियां राजी हो मन फट जिगर गया है जदा पुपियां ने वो कीता चांद रखा सवाल मां हुसैन जी थोड़ी सोहनी इबादत कबूलो मंजूर फरमाए धीयां अली दियां हमेशा तुहानू वसदा रखन भला उन्हें जड़े हुसैन दे गरीब मुहारी पुत्र दे जनाजे वास्ते बह गए मां हुसैन दी राजी थोड़ा उस इमाम दा जनाजा है जिन्दी मर्ज दा नाम गैरत है भला होवे बाबा पुत्रां दे शारों नहीं हुसैन दी मां तेरे ते राजी होवे वेखो शरीफ शरीफां दे जनाजे ते जरूर वेंदे भी हैं ते रोंदे भी हैं मिन्नत नहीं जनाजे नाल ओ रोंदा है जिहदा जनाजे नाल रिश्ता हुंदा है तुहाडे मुल्तान दे अंदर भी ऐलान होवे ना फलां इब्ने फलां मर गए ते जनाजे दा भाईजान ऐलान सुन के भला होवे हर बंदा नहीं रोंदा ऐलान सुनन दे बाद भाईजान बंदा ओ रोंदा है जिदा उस मरण वाले दे नाल रिश्ता हुंदा है जे समझ जाओ मुल्तान वालेओं ते अज तुहाडे शहर दे अंदर हुसैन दे उस पुत्र दा जनाजा है जिंदा जनाजा जींदा हाई ते बाजार च रुलदा रहा वाह भाई वाह वाह भाई वाह अली दी धी राजी होवे अली दी धी राजी होवे सोहना इस्तकबाल कीता ने मसाइल दा मजलूम दी गुरबत ते रोवण वाले जेड़ा जींदा आई जनाजा जवानियां माणे बाजार च रुलदा रहा असां आज़ादार हुंदे आ ना
میرے تو پہلے سیکٹری صاحب بھی یاد پہ بھائی آخری مجلس تے آخری مکان محرم دی تو آزادار بھی تھک ویندے اسو بھائی نسیم آزادار بھی آدھے نسا تھک گئے ہیں یا آزادار سوچتا اسی میں محرم میں حق ادا کر لیا ہے 10 12 دہاڑے 15 دہاڑے گیا 20 دہاڑے گیا یہ 2 مہینے سفر دا محرم دا آؤ اوڑے کا آزادار بھی کالا لباس لا کے تے خوشیاں منیندے جس امام دی آج شہادت منائی بیٹھے ہو اے امام جتنی دیر زندہ رہا ہے آئے شام آئے پردہ ہائے بازار یہ جڑا ہائے کر کے روندے ہو نا اے امام سجاد دی سنت ہے رونا روانا کسی ذاکر دا کمال نہیں ہوندا یہ ترس ہوندا ہے عالی حسین دا مظلوم دی غربت تے روانا لے ہوں اے خیرات مسافر شام دین دی آنسوان دی خیرات میری پاک سین دین دی او سین بزرگوں دین دی جڑی بھرا دی لاش تے رسیاں دے زیور پار بھلا ہوئے سیدہ راضی ہوئے پتہ نہیں کیڑا آزادار ہے جڑا میرا جملہ سمجھ گیا آئے نہ کر سکسی میرے ذمہ جڑی شہادت لگی ہے کلیم بھائی میں سوچتا پیا اے شہادت تاں ایک جان دی پڑی جان دی نا امام حسین کربلا ذبح ہو گئے علی اکبر عظیم تو لتھا قاسم زندہ آئی تے لاش تے گھوڑے بھج گئے عباس دے بازو قلم ہوئے پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا آئے نہ کر سکسی شاللہ شیعی نہ ہوئے جدی آئے بلند نہ ہوئے اے اس امام دی شہادت پڑی جا رہی ہے جڑا ہر بازار ہر موڑ تے کسدا رہا واہ بھئی واہ علی دی دھی راضی ہوئے جڑا ہر بازار بزرگوں دھیاں دے پردے ہونے علی دی دھی توڑے تے راضی ہوئے ہر بازار بھائی جان ہر موڑ تے آدائی ہائے شام ہائے پردہ جدہ بابے دی سانگ علوے دائی نا بزرگوں اس ویلے بابے دی سانگ تے بھرا علی اکبر دی سانگ وے کیا دائی توڑے چنگے مقدر جو تساں کربلا ٹک پئے ہو او میں صدقے پانی رو رو کے تھک گئے اس کو دیں رات دیاں عزاداریاں کر کر کے پانی رو رو کے تھک گئے اس کو میں اس عزادار دا ذکر پہ کردہ جدہ پانی مکیا تے رات ود گئی واہ بھائی بھلا ہو پانی مکیا رات اکھیاں چوں جگر دی بائر آئی رونا لے زداروں جی میں میرے تو پہلے بزرگ پہ پڑھ دیان کمال جملے ہونا پڑے شاید اساں زداراں سمجھے نہیں جملے اے تھوڑا تے میرا او امام جدی امامت دی پہلی رات دا نا شام غریب ہیں اور جندے امامت دے وچ آکے پہلے مسئلے دا نام پھوپھی آلیاں غریب آکے بھیا دیئے سجاد بچڑا ڈسا جل کے مرنے یا بیر نکلنا واللہ وے جی جوانیاں مانے علی دی دھی تیرے درازی ہو بے اے ہاتھ کسے دے محتاج ازاداروں مظلوم دی غربت تے روانہ لے ہوں کول خانیاں دے دوین دے ران دے ہو سو ہر جا تے کول خانیاں وے دے بھی ہو سو کسے جا تے کسے دا بابا مر جاوے جوانیاں مانوں کوئی 24 سالان دے جنہیں جوان بیٹھے ہو کسے جا تے بھی کوئی بزرگ مر جاوے کسے دا پیو مر جاوے پگاں پتر نو رشتہ دار بندے کہ تھائی میں نے بکھاو جو کسے مستور آکے پگ بننی ہوئے کیڑا بندہ ہے جڑا آئے نہیں کر سکتا سجاد او مظلوم دے غریب امام جن یتیمی دی پگ بننا لا مرد ریا کوئی نہیں پگ بننا لی آلی حسین آئی پگ دے پیچ والا کے بھیا دیں سجاد میں اجڑ گئی او میں صدقے ہو جاما جی بابا دیاں دے پردے ہو میں نو کرم بابا ماں حسین دی راضی ہو بے سونا پہ گریا کر دے علی دیاں راضی ہو من ڈھیر ازاداراں دے چہریاں تے میری نگاہ ہر ازادار دی اکھ دا وضو ہو گیا غربت اس امام دی پیا پڑھداں جڑا 40 سال خون رنا کوئی کتاب والا اے جملے نہیں لکھدا جو کربلا دے بعد امام کوئی خوشی منائی ہوئے اے تھوڑا تے میرا او امام ہے جڑا کسے دے سیرے ویکھیا تے ادائی آئے میرا سیرے آلہ اکبر بھلا ہوئے سونی آئے کیتی نے ماں حسین دی راضی ہوئے بزرگوں کسے دے بچے نو ویکھا ناتے چاہ کے آدھیا نہ آئے او میرا اصغر جڑا پیاسا کس گیا مظلوم دی غربت تے روانا لیو کیڑا کیڑا دکھ پڑا
اس امام دے دکھ پڑھدیاں زندگی مک سکتی ہے، دکھ ختم نہیں ہو سکتے۔ مظلوم دی غربت تے روان والے اس تو وڈا دکھ میں کی پڑھا جو پیو دی لاش پئی آئی تے پتر رسیاں پا لیاں۔ او میں صدقے ہو جاواں، او میں صدقے ہو جاواں، جوانیاں مانے ماں پیو نصیبوں میں انشاءاللہ کسے غم میں نہ روو۔ جڑے آئے کر کے تے وین کر کے تے ماتم کر کے روندے پئے ہو، سیداں نسل رسولاں اولاد علیاں، فقط ایو دعا دے سکدا اسے سال امام حسین دی زری نو تواڈے ہاتھ مسو میں اس تو وڈی جنازے تے میں دعا دے نہ سکدا۔ روون والے زاداراں او مظلوم دی غربت تے روون والے اگلی دعا پیا کردا، مالک تو اتنا رزق دیوی جو شام میں جا کے ہو جائیں ویکھیا وہ جتھے سجاد بازاراں چ کسدا رہ گیا بھلا ہوئے دنیا دے پردے ہوندی بابا۔ مظلوم دی غربت تے روون والے ہو، پیو دی لاش تے پہلا کہہ دیے تسی پورے پاکستان نہیں پوری ورلڈ دے چالو سوائے کربلا دے اے منظر کے تھائی نہیں بنیا جو جندہ پیو ماریا جاوے، جندے بھیرا مارے جاوے، عزاداروں پھر اسے بھیرا دا بھیرا اسے پیو دا پتر لاشاں پئیاں ہوون تے ہتھاں چ رسیاں پا لے۔ او میں صدقے ہوواں مسلمانہ اجر رسالت ایو جہاں دیتا جو بابے دی لاش تو رسیاں پا کے ٹریا۔ ایک جملہ آگے نہیں تے میں پڑھ دینا ملتان والے ہوں، تساں ہر جاتے جتھے بھی جنازیاں تے ویندے ہو، جنازے چائے ویندے دھیاں بہنا بیٹھیاں راندیاں، پتر بیٹھے راندے، پتہ نہیں ہن کیڑا بندہ ہے جڑا جملہ سمجھ کے آئے نہ کرسی۔ اللہ دی اس کائنات وچ میں قسم خدا جتھے جتھے جملہ پڑھے میرے حصے دیاں مکانا ہوندے رہیاں، کوئی پتھر دلی ہوئے تے آئے نہ کر سکے۔ اللہ دی کائنات وچ پہلا منظر بنیا او جوانیاں مانے جتھے جنازے پے رہے تے بہنا ٹر پئیاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ جی کراں بابا، جتھے جنازے پے رہے بہنا اٹھ پئیاں۔ روان والے زاداراں بھیرا دی لاش تو اٹھ دے ہویاں پیا دیے حسین آج میں جا رہی ہوں دعا پہ کر دیاں اللہ ایک ایسی قوم پیدا کرسی جیڑی اپنے گھران دے آرام چھوڑ کے مٹیاں تے بے کے تین روسن۔ روان والے زاداروں تساں علی دی دھی نال دعا علی دی دھی دی دعا نال جمے ہوئے زاداروں پھر کیویں آئے نہ کرو۔ زاداروں تاریخ دس دیئے سجاد نو شام دے بازار کھا گئے۔ اس امام دی کے حالت ہو سی جڑا زندان شام دے باروں بیٹھا ہو گیا۔ امام باقر علیہ السلام امام سجاد علیہ السلام زندان دے باروں بمنا تجھے ہر کوئی گزریا قیدی سمجھ کے کوئی سلام نہیں کردا۔ میں جملہ پڑھن لگا مرحوم آغا حسین صاحب دا مالک کروٹ کروٹ جنت نصیب فرمائے او فرمیندے ہوندیاں ایڈا غریب ہائی تواڈا تے میرا سجاد امام جتھے سجاد بند آئی اس گلی چوں کوئی بندہ اس تو نہیں گزردا جو قیدی ہوندے نے غریب۔ او میں صدقے ہو جاواں قیدی ہوندے غریب متا قیدی کوئی شے منگدا ہووے۔ او میں صدقے ہو جاواں مظلوم دی غربت تے روان والے ہوں پھر اس امام دی ایک غربت دا میں جملہ پڑھ دے ہوں یا وین دے قریب آنا چاہنا۔ روان والے زاداروں انہی غربت دا امام دی دا اندازہ کیویں لاسو جن دے سامنے لوگ آکے اے آکھن جو سجاد پتر بھی چیندہ ہیں۔ آئیو میں صدقے ہو جاواں پھر امام عزاداروں شام دے بازاران دی اندر اس بی بی نو جیڑی بی بی بابے نال کدا نہیں بولی جس نو آپ گھر دے اندر پردے دا نہ پتا ہوئے اس نو علی دی دھی دے پردے دی کیا عظمت دا پتا ہونے جیڑی بابے نال کدا نہیں بولی بزرگوں جیڑی بابے دے سامنے آمیاں شرمندی آئی بھلا او یزید دے نال بولن لگیاں مر نہ گئیو سے جدہ اس پوچھے ہیں بے غیر تیرا سب تو وڈا نقصان کیڑا ہوئے ہیں تڑپ کے پیا دی میرا سب تو وڈا نقصان جو میں جئی تائیں جائے بے غیرت نال بول میں صدقے ہو جاؤں اس لئے سجان دی کیڑی حالت ہو سی جدا ماوان دے رلے شرابیاں دے دربار چکے آئے او میں صدقے ہو جاؤں عزاداروں مظلوم دی غربت تے روان آلے ہوں قریب تو وین شروع کرنا چاہنا
तकदीर उन्होंने जावां तो गुजारिया जिथों गुजरना नहीं। वापस मदीने आ गए। फिर हर वेले शाम पर्दा बाजार दरबार याद करके रोंदे हैं। रोण वाले अज़ादारों, एक सवाल मैं थोड़े ते करदा, मैनू जरा बोल के जवाब दियो। जेड़ा एडा इमाम थोड़ा साडा गरीब भी है, जेड़ा अखां चों खून वदा रोंदा ही, भला उन कोई ज़ार दी लोड़ है? ओ मैं सदके हो जावां, मैं सदके हो जावां। गरीबां दे जनाजे च गरीब बन के जड़े बैठे हो, उन कोई ज़ार दी लोड़ है? रोण वाले अज़ादारों, 5 मुहर्रम सादात दे 2 कज़िये होए। एक कज़िया इमाम सज्जाद दा, मैं भूल न जावां उस बीबी दा तज़करा किवें ना करां जेणी बीबी सादात नूं वसदियां भी वेदी रही, फिर उजड़दियां भी वेदी रही। बाबा जी, कोई भी इस बीबी नूं दाई ना आखे, सैन आखे। क्यों? क्योंकि जिसनों हसनैन करीमैन शरीफैन मां आखे ओ दाई नहीं आउंदी। अज़ादारों, मजलूम दी गुरबत ते रोण वालिओ, दाई आई ते सजदां दी आई साडे वास्ते सहण है। जितने बंदे जुड़ पे हो, मैं थोड़े वास्ते सदरा पढ़ना चाहना। ए ओ बीबी है जे सादात नूं जिवें वसदियां वेखिया है उवें उजड़दियां वेखिया है, जिवें वसदे वेले नाल आई इवें उजड़दे वेले नाल आई। ए 70 दे साला बंदा शिया ही ना होवे जेड़ा हाय ना कर सके, जिवें मां नाल दरबार गई इवें धी नाल ही गई है। भला होवे जवानियां माणे मां प्यो नसीब होवे, जिवें मां नाल दरबार गई इवें धी नाल भी गई है। ते जदां इमाम सज्जाद अलैहिस्सलाम फुफी आलिया नूं दफन करके टुरन लगे ना वापस मदीने, ते रो के पईया दी है सज्जाद ते हुण किने वजणा है? फरमाया अम्मा वतन पे वेने आओ टुर चलिए। रज रुनी ते रो के फरमाया सज्जाद मेरा वतन वो है जिथे रोल मोई दी कबर है। वाह भाई वाह, जिथे रोल मोई दी कबर है। मैं एक कबर छोड़ के नहीं जानी। 35 साल मेरा पढ़ना सौखा, तुहाडा सुनना सौखा, लेकिन जिवें 35 साल वफा की सन कबरां नाल, इंज अज ताईं कह नहीं कीती। भजन अज तो बंदे साल 2 साल हद 5 साल बाद अपने मां प्यो दियां कबरां भुल वेंदे ने। ओ मजलूम दी गुरबत ते रोण वालिओ, 35 साल भाईजान वफा किवें कीती है? अज़ादारों, कबरे पाक सैयदा आलिया सैन दी कबर दे बाणा किसे बुजुर्ग मालिक करवट करवट जन्नत नसीब करे। अख्तर चनोटी दे नोए दे जुमले, इन्हां जुमलियां दा सवाब उन्हां दे नामा अमाल दे दर्ज होवे। ओ फरमांदे हुंदे ने, कब्रे बीबी पे लिए बैठी है फिजा पानी, जो भी राहगीर गुजरता है पिला देती है। कब्र ते हाथ रख के पिया दी, कितने प्यारे थे तेरे ओनो मोहम्मद बीबी, जिनको मौत भी जीने की दुआ देती है। वाह भाई वाह, आफरीन है भाई अली दियां दहियां राजी हो, मन सैयदा राजी हो, जिनको मौत भी जीने की दुआ देती है। रो के दी तेरे भेरावां दे वड्डे अरमान, तेरे पुत्रां दे वड्डे अरमान, बीबी तेरे अब्बास दे लाण दे वड्डे अरमान। शाम ताईं अली दी धी दी कबर ते बाणा। फिर शाम वेले जिस वेले नमाज मगरिब बैन होनी, जवानियां माने सोना मातम पे करदा है मां हुसैन दी कबूल फरमावे। जदां उठन लगदी है ना मगरिब बैन दे वेले, अली दी धी दी कबर चों आवाज आना, अम्मा किन पे वेंदे हो? फरमाया मैं उंदी कबर ते वेंदी हां जिंदी कबर दा चिराग जलावण वाला कोई नहीं। भला भला होवे अली दी धी राजी होवे, वहण दे करीब आना चाहना। अली दियां धीयां आए कबूल फरमावन, उंदी कबर ते वेनियां जिंदी कबर दा चिराग जलावण वाला कोई नहीं। फिर उठना मासूमा सैन दी कबर ते आ जाना ते रो के फरमाना कबर ते आके, बीबी हुसैन दी तसी धी परेशान न होवें, जब तक जिंदगी है मैं तेरे कोल रहां। भला भला होवे अली दियां धीयां राजी होवन। धीयां ले आओ, शाला धीयां दे दुख ना वेखो। अज़ादारों, जिस वेले 5 मुहर्रम दा दिन आया, करीब आ जावां वैण दे,
آ کے عالیہ حسین دی قبر دے بیٹھی جس سادات نال وفا کیتی جس دلوں سادات دے نال سچی محبت کیتی با خدا اس نو جہان تے بھی عزتاں ملیاں اس نو آخرت وچ بھی عزتاں ملیاں آؤ میں تو دساں جو سب تو پہلے سادات نال وفا کرن دا سین فضا نو صلہ کیڑا ملیا ہے جداں قبر دے بیٹھی آئی نا تے قبر دے متھا رکھ کے 5 محرم والے دہاڑے پئی آدی علی دی دھی میں تھک پئیاں سونا شامل ہوئے ہر عزادار دی ایک وسدی پئیے علی دی دھی میں تھک پئیاں قبر چوں آواز آندا ہے ماں کے بن گئے فرمایا علی دی دھی میں ننج لگ دے میرا آخری ویلا ہے عزاداروں جدا کہے نا میں تھک پئیاں اس ویلے آواز توحید آئی ملک الموت عرش نو چھوڑ تے فرش تے جا کے سیدہ دی کنیز نو عزت اور احترام دے نال لے کے آ جتنے بندے آئے کر کے روندے پے ہو میں تھوڑے واسطے لفظ پڑھنا چاہنا جدی کوئی دعا قبول نہ پئی ہوندی ہووے او ہو سکے تے سین فضا دا واسطہ دے وے یقین کرو اسے ویلے یقیناً دعا قبول ہو سی اللہ کدی بھی سین فضا دا دتا ہویا واسطہ رد نہیں کردا کیونکہ اس وفا اتنی کیتی سادات دے نال جس مرن دے بعد بھی وفا کیتی جدا میں پہلی دفعہ شام گیا تے میں سین فضا دا روزہ ویکھیا تے میں پھر عالم دین تے بھائی جان سوال کیتا میں کہ بھی کے وجہ ہے ہر جا تے سونے روزے بنے ہوئے سین فضا دا روزہ کیوں نہیں سونا بنیا ہویا اے کیوں نہیں اتنا عالی شان روزہ بنیا انہاں فرمایا جدا سین دا روزہ بناڑ والا بندہ بنیندا پیا آئی او عالم خان وچ بیبیوں دے خواب وچ آ کے فرمایا میرا روزہ نہ بناویں نوکراں تے سرداراں دے روزیاں وچ بھی فرق ہونا چاہیے واہ بھائی واہ بھلا ہوئے علی دی دھی راضی ہوئے سیدہ راضی ہوئے نوکراں تے سرداراں دے قبراں دے وچ بھی فرق ہونا چاہیے آج بھی ایک کمرہ ہے چھوٹا جہا جس سے حسین دی قبر ہے یقیناً زیارت کر کے بیٹھے ہو رونا لے زدارو جدا حسین فضا میں تے اے یاد رانا جدا ملک الموت آیا ہے نا تے اے بی بی عام بی بی نہیں اے بی بی پہچان جاندی ہے فرشتیاں نو بھی جس بی بی اندر بیٹھے ہوئے پہچان لے ابھی درزی نہیں جبریل آیا کھلوتا ہے عزادارو مظلوم دی غربت تے رونا لے ہوں جتھا سے نا ملک الموت نو تے ملک الموت آ گیا دے زیفہ میرا سلام ہوئی وین کرن لگا جڑے انتظار جو بیٹھے ہو زیفہ میرا سلام ہوئی تڑپ کے اس ویلے سین فضا فرمایا ملک الموت تو جو آیا ہے کوئی ڈٹھا ہی میرا جنگلاں چ رشتہ دار او میں صدقے ہوں جیڑا میرے ہاتھ تے پیر بناوے اور کوشش کرنا 5 محرم والے دہاڑے جتھے بھی غربت امام سجاد دی پڑھی جاوے اور جتھے بھی امام سجاد دا جنازہ ہووے اتھے سین فضا دا جنازہ بیبیاں لے پاسے ضرور لے کے آنا او مظلوم دی غربت تے رونا لے ہوں جدا ملک الموت نو دیکھ کے آکھے نا کوئی میرا رشتہ دار ڈٹھئی اس ویلے عزاداروں ملک الموت ویک سادات نال وفا دا صلہ کے ملیا ویک کے پیادا کوئی ضعیفہ ہئی تا بلا لے کوئی ہئی تا بولا لے ماحول جیسا بھی اسی میری نوکری جو فرق نہ اسی رونا لے عزاداروں جدا آکھے ضعیفہ کوئی ہئی تا بلا لے تڑپ گئی ہیں اس ویلے قبر دے متھا رکھ کے بھیا دی علی دی دھی میں کہن بلاواں بی بی دا قبر جو آواز آندے اماں تو کوئی بے وارث ہے عزاداروں بے وارث دا نام آئے ہیں علی دی دھی میں کہن بلاواں فرمایا کربلا لیانو نسدی او ان زخمی ڈھیر ماں صدنی تے پھر امام سجاد نو بلا رونا لے زنداروں ادوں امام نو زہر ملی ہوئی ہے زہر دا سے کتنا آئی آسمان علی پاس ویک کے فرمایا میرے اللہ میں غریب ہاں میرے اللہ شال غریب کوئی نہ ہوئے
भला होवे हाय बुलंद कर दे मजलूम नहीं और बातें रोण वाले अज़ादारो इमाम नो अज़ादारो ज़हर मिली होई आई जिगर दे टुकड़े इमाम दे बाहर पयांदे आए ना बाकर इमाम दे हत्थां ते तशदाई अज़ादारो इमाम दे जिगर दे टुकड़े तशदे पयांदे आए ना रज रुन्ने मेरे इमाम रो रो के पिया दे ना आए परदा शाम भला होवे हौसला जवानियां माने मां प्यो नसीब होवे हथ पकड़ो इस जवान दे अली दियां धियां तोड़ी आए कबूल फरमावे ना सैयदा मैं दुआ पिया देना मालिक इस साल तेन करबला ले जावे हुसैन दी जरी नु तेरा हाथ मस होवे इस वड्डी दुआ नहीं दे सकदा जितने बंदे शामिल हो गए हो जदा इमाम अज़ादार वैन पे कर दे आए ना अली दी धी दी कबर ते अज़ादार हुसैन फिजा मत रख पिया दी अली दी धी कन बुलावा फरमाया अम्मा सजाद नु बोला रुनियो सले सैन फिजा ते रो रो के दिया मेरा बाजारा दा संगदी सजाद दादी दा आखरी वेला मरहबा या सैयदा इंजे हक बनदा मुकान देना अज़ादार अगला सद मार के दिया मेरा दरबारा दा संगदी सजाद दादी मरण वाली अज़ादार इदो मेरे इमाम दी कर दे टुकड़े बाहर पया दे आए ना बाकर इमाम वाले पासे वे के पिया देन जी करा मेरी मौस न दादे मरहबा या सैयदा जी करा बाबा नौकरा तेरा रो रो के पिया देन अम्मा मैनू जार खा गई है बाकर इमाम खोल हाथ पकड़ो इस जवान दे हौसला मेरा भेरा अली दियां दियां तेरियां जवानियां सलामत रखे ना जितने बंदा जितना दर्द होंदा उतना बंदा वैन करके रोंदा है जितना रिश्ता करीबी होने उतनी हाय बुलंद होनी बुजुर्गों सला दियां दे दुख ना वेखो बाकर इमाम आदन बाबा आखिरी वेले कहनी दादी याद आई है रुने इमाम तेरा रो के पिया दिन शाम दे बारो आयो फिजा ते गई बदली मात दी छाए मेरी पगदा वारस हौसला हौसला अली दी राजी होवे रो रो के पिया दिन शाम दे बारो आयो फिजा ते गई बदली मात दे छाए मेरी पगदा वारस आया हुण जल्दी वंजवा मता ओंदा दिल घबराया रो रो के पिया दिन नहीं भूल दे वक़्त शरीफा को ते साडे पालन वाली माए पिछे गुसल कफन मेरा आन करे पहले फिजा को दफन मरहबा अली दी धी राजी होवे सैयदा राजी होवे मां हुसैन दी तोड़ियां सोनियां मुकाना कबूल फरमावे ना रोण वाले ज़ादारो जवानियां माने नौकरा अली दियां दियां तेरियां आए कबूल फरमावे ना रो रो के पिया दिन शाम दे बारो आयो फिजा ते गई बदली मात दी छाए मेरी पगदा वारस आयो जल्दी वंजवा मता ओंदा दिल घबराया रो रो के पिया दिन नहीं भूल दे वक़्त शरीफा को ते साडे पालन वाली माए पिछे गुसल कफन मरहबा या सैयदा अली दी धी राजी होवे मजलूम नहीं गुरबत रोण वाले बड़े सादगी नाल पढ़न दादियां बनावट दादी नहीं जितने बंदे वैन करके रोंदे पयो इमाम सजाद गल कीती है बाकर इमाम अज़ादार ताकत इमामत दे नाल शाम दे बारों आए ना जदा आए ते सैन फिजा कबर दे मथ रख के पिया दी अली दी धी हाल कोई नहीं आया अली दी धी हाल ताई सजाद कोई नहीं आया सैन फिजा रुनिए इदो बाकर इमाम कोला क्या दिन दादी
میرا سلام ہوئے بھلا ہوئے بابا پتران دے شاروں نہیں جی کراں بابا جی نوکراں تیرا جدہ باکر امام سلام کیتا ہے اس لے سین فیضاوے کہ بھیاں دیاں لیں کہ سلام باکر دادی میں باکر ہاں جدہ باکر دا نام آیا ہے کیڑا سی ہے جڑا آئے نہیں کر سکتا وے کہ فرمایا باکر لال وانگ اکبر دل تھی شالا جوانی نصیب ہوئی شالا سیرے پہ میں شالا کہیں بد نظرے دی نظر نہ لگیا جوانیاں مانو جدائے گل کی دیئے دروروں کیا دیئے باکر لال دسا بابا کیوں نہ آیا سجاد کیوں نہیں آیا باکر امام بھائی جان کوشش کی دیئے جو میں اپنی دادی کو لوں اپنے بابے دا آخری ویلا چھپاوا متا اور پریشان ہو ونجے باکر امام وے کیا دن دادی میرے بابے دی مجبوری بن گئی ہے مجبوری دا نام آیا چاچا دیاں دے پردے ہونی ہے رضی میری سین سجاد دارا جدا آنکھیں مجبوری بن گئی ہے قبر تے ماتا مار کے پیالی علی دی دی کہ ہوندہ جو سجاد آج آخری ویلے میرے کول آویا میں جنگلہ چمال کر کے آدے میرا آخری ویلہ حسین دی پاک دوارس میرے کول آیا جدہ گل کی دیئے باکر امام تڑپ کے پیادن دادی گلے نہ دے میرے بابے نو سہار مل گئی ہے آواز آدھے ہاتھ پکڑو اس جوان دے حوصلہ جوانیاں مانے ہاتھ بردہ تیرے کے حوصلے دے نال ہاتھ نہیں میں نو کرا بابا رو کیا دائیں گلے نہ دے میرے بابے نو سہار مل گئی ہے آواز آدھے دادی میرے بابے نو زہر کھا گئی ہے آواز آدھے دادی میرے بابے دا آخری وے مرحبا مرحبا جی بابا مظلوم دی غربت رونا لیو باکر امام رو کیا دن دادی میرے بابے نو زہر کھا گئی ہے جتنے بندے وین کر کے روندے پئے ہو تہاڈی عبادت نوے دے آیا دلا دا جملہ چھوڑا نہیں ہے جس لے آنکھیں زہر مل گئی ہے قدمہ تے جہاں گئی اپنی موت بھول گئی ہے قدمہ تے ہاتھ لا کے آدھی باکر لال میری زندگی دا ایک دن وجہ بھلا ہوئے علی دی دھی راضی ہوئے جد آنکھیں میرا ایک دن زندگی دا وجہ باکر امام دے نمکے بن گیا ہے فرمایا اجدہ تو محمد ہے تو جو چاہویں کر سکتا ہے باکر دن دادی کیوں وجہ فرمایا این وجہ تو وجہ میں مدینے ویسا وہ آج کے تیرے بابے دا سر جھولی چپیسا جھولی چپا کے اکھاں کھول کے اکسا سجاد دادی شام چو ملن آئی ہے آواز آندہ ویسا میرا دربار دا سنگتی ہے آواز آندہ باکر لال میرا بازارہ جی بھلا ہوئے بابا بھلا ہوئے علی دیاں دہیاں راضی ہوئے سیدہ مکانا قبول فرماوے جتنے بندے وین کر کے روندے پئے ہو رونا لے زداروں میں پہلے آکھے جتھے جتھے جڑا زدار بیٹھا علی دی دین مکان دیندہ سی ماحول جیو جو سی میری نوکری جو فرق نہ ہو سی رونا لے زداروں جدا باکر امام دادی نی گل سنیا دن دادی میں راضیاں میرا بابا راضی ہے دادی میرا دادا حسین راضی ہے میرا دادا علی راضی ہے میرا نانا محمد راضی ہے جتنے بندے وین کر کے روندے پئے ہو جس لے اکسا جنازہ لے آسو باکر امام دن دادی تھوڑی کوئی وصیت ہوئے وصیت نام آیا ہے رو کیا دی میری کوئی وصیت نہیں ہکا منت ہے آدن دادی کیڑی منت ہے رو رو کے پیا دی پنجواں لال ولایت دا تے جدا پیو کو غسال دیواویں جتھ جتھ گھاس آیا زنجیران دے اتھے ہولے پانی پاویں اچھا وین کر کے پیا دیو پاؤں کانڈ زخمی ہے تیرے بابے دی ہاتھ نال آرام آئے دلاویں 1400 میل دا
ہر بندہ پرسا دے را را کے پیا دے پاؤں کانڈ زخمی ہے تیرے بابے دے ہاتھ نال آرام دے آیا لاویں 1400 میل دا آیا تھکیا ہویا کون نال آرام سماوے رونا لے زدارا اے آواز میرے امام دے کنا تے آیا ہے اس لئے منہ شام والے پاسے پھر گیا ہے پاویں جو جگر زہر کھا گئی آئی ہر بندہ سردہ پرسا کرسی میں وین پڑسا رو رو کے پیادن تیرے ہن احسان آیا غریبات نہیں بھول سکتا آئے سجادے جیڑا ویچ دربار دے آیا پردہ کی تئی جاہے بیمار کو یاد ہے اے سارے جنازہ جو تسا چایا ہے جدا باکر امام جنازہ چایا ہے امام نگاہ کی تھی آخری وین تے طالب دعا بھائی جان جدا امام نگاہ کی تھی کفن نال خون آئی امام دی رات جاری آئی نہ جاندہ کیڑا شیعہ جڑا ماتم رہ جاوے باکر امام کن لا کیا دن بابا توڑے ہون ترات نہ رو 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 کے پیادن کیویں نہ روان نائی جوڑ بازار تے آلیا دا بے واس بازار ایچے آگئی رہی ہے بال دی نال ماتم حسین